رحمت اللہ علیہ اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل کرے آندے نے تیسرے دن حضرت بیندے آکول نے کیویں سماما تیرے کوڑے جا بولنے اور کیوں اکھیاں تو کیتیاں نکیاں انمول نے اے شہر مدینہ جیتے رحمت غفار دی چوک مدینے والے نامد سردار دی میرے آقا فرماندے نے اینو آزاد کر دے وہ صحابہ کہندے نے سونیاں اے تڑیاں پیا لاندہ اندہ قتل دا بندرہ قتل ہے معاف کرو گے تے قدر کرانگے فرمایا پتہ جینا میں تے ساری زندگی کسے کو لو بدلہ نہیں لے آؤ نینج کرو اینو آزاد کر دے وہ آزاد کیتا مدینیوں باہر نکلیا ایک کونسی ٹھنڈا پانی دماغ دے پایا تے ہوش آئی آندہ اس ماماؤں کہہ دیوی ہیں تو دڑیاں بھی تو لائے کہہ دیوی تو مجبور بھی تو تنہا بھی تو دے بیغناؤں ہوتے کائنات دا بادشاہ نبی ہے جیس ماماؤں اگر دنیا دا بادشاہ ہندہ تے دینوں قتل کروا دیندہ دینوں جی زمین بوش کروا دیندہ ماماؤں نے جلاگ دے اے بادشاہ بھی ہے تے ساری کائنات سچا نبی بھی لگ دائے او تھے کھلو کے ہون اوے سوچ دڑاں وندہ او تھے کھلو کے ہون او سوچ دڑاں وندہ دشمن دے انجھا نہیں موئے کرم فرمام وندہ تے سمامتوں کر دے رہاں سخت دیو نرمی وغامندہ سمامائیں جو لگ دے یہ اللہ دا سچا نبی ہے واپس اگاں دی بجائے پیشانو آئے نے میں واپس آئے نے تے میرے آقا فرمان دینے سماماں میں تینوں آزاد کر دی دے میں اپنے وطنانوں چلا جا دینے سونیاں آزاد کیتا جے بار جیڑیاں تو ساں کڑیاں اخلاق نال دل دے بنیانے میں قدم اگانو چوکنا قدم پیشانو ہوندائے تے میرے آقا فرماندے نے کرنا کیا کہندہ کلمہ پڑھاؤ میں نو او بولو کلمہ پڑھاؤ میں نو واہ نبی دے یارو تسی کڈے مقدرہ والے ہو کسے نو کلمہ علامہ حسان پڑھاندہ ہے کسے نو کلمہ حبیب الرحمن شہید پڑھاندہ ہے کسے نو امام مالک کلمہ پڑھاندہ ہے کسے نو امام ابو شافی پڑھاندہ ہے کسے نو امام مالک کلمہ پڑھاندہ ہے مرونا صحابہ دی بھی عظمتوں صدقے جاواں جنہاں نو کلمہ پڑھاندہ تے کائنات دا مصطفیٰ بیا پڑھاندہ ہے میں کلمہ پڑھاؤ میں نو مکار لو مرید جی اللہ سچے دی بنی نہ سچی توحید جی دے دلوں ہو گئی میرے دلوں تصدیق جی ہن نہیں گنجائش میرے کولو گنجائش انکار دی چوک مدینے والے نے اگلی گال سن لو کلمہ پڑھایا سرور
کلمہ پڑھایا سرور، اور کس نے کلمہ پڑھایا؟ انگلی چان وال، چان دے دو ٹکرے، پیالے وال ہاتھ مبارک، 5 نہران جاری چلن، درخت وال اشارہ کرے بچیاں دی طرح دوڑے، کھجوروں وال اشارہ کرے زمین تے گر جان، اے او سرور کائنات نے کلمہ پڑھایا سرور، نارا مومنان ماریا، لا الہ دی بولی لوگو مکال جان ٹھار دی، پھر میں کیوں نہ کرا وائنہ کہلالا کھولو کے نواسی، انجدہ اس نے اخلاق پیش کیتا جڑے تلواراں لے کے ایسا قدمی ڈگ پہ، محبت کے جس نے جو دریا بہائے، دل ان کا بھی جیتا جو سر لینے آئے، بندہ نوادی کے جوہر دکھائے، خود جوں کھا کر جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دوا دی، جنہیں پتھر کھا کے دعاؤں دی انہوں مصطفیٰ دے جے، جنہیں گالاں کھا کے دعاؤں کی دیا رات دے گے کہ یا اللہ میری امت نو بخشا دے، اللہ میری امت نو معاف کر دے، ان مصطفیٰ کہندے نے میں نہ لیاؤ کو مولوی کو پیر کو فقیر لیاؤ نا جا گالاں سن کے دعاواں دوے تو انہوں کسے فرقے جو مولوی لیاؤ، میں چیلنج کرنا پوری دنیا نو، لیاؤ کو اج مولوی خطیب جڑا گالاں سن کے دعاواں دوے، تو ایک گال مولوی نو کر دے نو 700 کٹ کے پھر نہ کرے لے میرا صاحب برابر نہیں ہویا، او جاگاں دا پیر ہی سی، او کائنات دا حبیب سی۔ اماں عائشہ صدیقہ دے کول ایک بندہ آیا کہندے اماں جی نبی پاک دا اخلاق کنج دا، نبی پاک دا اخلاق کنج دا، اماں جی کوئی جواب نہیں دیتا، فرماندیاں نے تو قرآن نہیں پڑھیا، قرآن اماں جی سارا پڑھیا، فرمایا سارا قرآنی تیرے میرے پیغمبر دا اخلاق بیان کردہ، صحابہ فرماندے نے اساں اپنی زندگی دے اندر اینی شان والی ہستی ویکھی نہیں، تسی نہ بولیا جائے ایڈی شان والی ہستی ویکھی نہیں تے ایڈے اخلاق والا کائنات وچ بھی کوئی نہیں ویکھیا۔ حضرت انس فرماندے نے میں اللہ دے نبی دے کول 10 سال رہا، میں 10 سال نبی پاک دی خدمت کیتی، مینوں اللہ دے نبی نے ایک دن بھی اوف نہیں آکھے، ایک دن بھی اوف نہیں آکھیا، پیر میرے جگ دیاں اوے کرنیاں شفارشاں، او پیر میرے جگ دیاں رب کہندا سونیاں ادھی امت جنت لے جاؤ، فرمایا سونیاں ادھی نہیں میں پوری امت کھڑنی ہے، او پیر میرے جگ دیاں کرنیاں شفارشاں، امتاں دے تول تپنا او فضل دیاں بارشاں، حکم ہو سی اس جانب کاڈ لے جانا لوے، جے ہور بھی کوئی ایسا ہے دے مینوں بھی بحالے ہوئے، تے پیر میرا پتھرانوں کلمہ پڑھا گیا۔ ابو جال کینکری پکڑیے حاجی صاحب تے عام کرے آجے آندہ سونیاں 10 میری مٹھی وچ کیے، آپ فرماندے نے ہوئے جہلان دے آپے ہو ابو جال میں ہی دساں کہ روڑا ہی بول کے دس، کہندہ ابو جال 10 میری مٹھی وچ کی اور روڑے دیتیاں گوائیاں لوکاں سارے آندے وچ، بھائی شفاق کو نہ پڑھ کے نا کیا کرندہ اشہد لا الہ
اور کہنے کا ظالمت تے تورات دا حافظ ہو کے تینوں نہیں کلمے دی سمجھ آئی، مینوں پتھر نو سمجھ آ گئی ہے تے بھلا کی آندا ہے؟ آندہ پتھر تے بھی جادو چلیا، اور جادو نہیں قدرت میرے رب دیے تے موجزہ میرے پیغمبر دا، اور پیر میرا پتھرانو کلمہ پڑا گیا، سات آسمانوں سیر کر راتوں رات آ گیا دے اللہ دی قسم انس فرماندے نے میں 10 سال خدمت کی تھی، منو اللہ دے نبی نے ایک دن اوف بھی نہیں آکھیا کہ دن میں بچہ سا ایک دن میں گیا نا تو میں جا کر تیانے لگ گیا، نبی پاک مگرو ڈیگ دے رہے لب دے بابا دیر بعد آئے تو میں نا انج چیرہ میرا انج نو سی تو نبی پاک ادھروں آئے تو آگے انج کیتا انس آندھنے میں دڑکی لا دی تھی نبی پاک تو مگن ہی نہ دوڑنا، دڑکی لا دی تھی کار پہنچے ادھروں نبی پاک بھی آئے تھے، انس اندر آیا تو نبی پاک ایک مسکران لگ پہ، حضرت انس فرماندے نے میرا سارا جڑی گھبراہٹ ہوں جی ختم ہو گئی۔ ایک دن میری اماں آئی تے آندی سونیا میرے پتر نے تہاڈی 10 سال خدمت کیتی ہے، یہ واسطے دعائی کر چڑھو۔ آپ فرماندے نے اماں 10 دعا کا دی کرنی ہے، فرماندیاں نے سونیا دعا کر دیو، اللہ مال دے وے، اللہ اولاد دے وے، اللہ لمبی عمر دے وے، واہ نبی دیو یارو میرے پیغمبر دعا کرن ڈینے دعا کی تی، حضرت انس نو اللہ نے اینا مال دیتا کہ مدینے میں جگہ ہی موک گئی ہے، اینا مال 120 سال اینا دی عمر اینا پائیے، 119 اینا نو اللہ نے بچے عطا کی دے، میرے پیغمبر دا اخلاق، میرے پیغمبر دا زندگی دا انداز، میرے نبی نے کسے نال زیادتیاں نہیں کیتیاں، کافر رابچ کھڑے نے، ابو بکر صدیق نال میرے پیغمبر نے، کافر گالاں کڈن لگ پہ، وہ تو چہرہ لے عثمان چہرہ، کافر گالاں کڈن لگ بینے دے میرے آقا چوپنے، کافر گالاں کڈ کے تھک گیا دے میں اللہ دی قسم ابو بکر نے ایکو جواب دیتا، میرے آقا ٹور بے، ابو بکر بھی مگر ٹور بے، اللہ دے نبی جی میں کہنا اینے سوال کی دے، انیوں نہ گالاں کڈیاں، سونیا تساں کوئی جواب نہیں دی، میں ایک جواب دیتا ہے تے سونیا تسی ٹور بیاؤ، میرے آقا فرماندے نے ابو بکر جدوں تو چوپ سے رب والوں فرشتہ مقرر سی جیڑا میرے تیرے جواب دیندہ سی، جدوں تو بولیا فرشتہ واپس چلا گیا، میں تے اے ہوئی کہا کرنا کلا ہاتھ کچھ نہیں کردہ تے سجا کھبے نو تو کلا حد کچھ نہیں کردہ دے سجا کھبے نو توندہ، ماں پیو باج محمد بخشا کون کسے نو روندہ، میرا یاران عبد رب بیٹھا آندھا جدوں شام ہوندی میرے ابو منو کال کر دے، آندھے پترا کام چھڑ دے کارخانہ بند کر دے، دل واپس کہرا جا، میں 1 سال 2 مہینے ہو گئے نے، رانا صدیق صاحب دنیا تو چلے گئے نے، وہ دوبار آج تک کسے کال نہیں کی تھی، آج تک کسے فون نہیں کیتا، کلا ہاتھ کچھ نہیں کردہ تے سجا کھبے نو متوندہ، ماں پیو باج محمد بخشا کون
کسے نو روندا ماں اللہ دی قسم باپ چھت وے سایہ پتراں دے کردہ جن ماں نو روایا نونے عرش ہلایا دل پیو دا دغایا نونے سوہنیوں بایا جن ماں نو روایا نونے عرش ہلایا دل پیو دا دغایا نونے سوہنیوں بایا بڑ ویہ کے قرآن کہندہ رب رحمان پاڑ ویہ کے قرآن کہندہ رب رحمان پاڑ ویہ کے قرآن کہندہ رب رحمان کہہ گا نبی سلطان شان وکرا شانو اپو اپنی ہے یارو پر ماں پیو دا شان وکرا وکرا ماں پیو دا شان وکرا جن لاڑا بنایا منجا بیلی اگے ڈایا جن افسر بنایا نون چوکی دار بنایا یہ تے میرے اللہ دی شان ہے باپا میں فقیر بھی ہوئے اولاد واسطے بادشاہ باپ ہمیں فقیر بھی ہوئے پاویں منگدا بھی ہوئے دولاد واسطے بادشاہ ہوندا ہے اے او باپ سیراں دیاں اڈیاں نپ کے تیرے لیے مزدوریاں کردا ہے تو ستے رات نو نکلدا ہے تو ستے دن نو تو پہ نکلدا ہے کلا ہاتھ کچھ نہیں کردا تے کبا سجے نو توندا ماں پیو جو محمد بخشا کون کسے نو روندا کتھوں لباں گے تینو ماں دس کتھوں لباں گے تینو ماں دس کتھوں لباں گے پینا می رومن چھم چھم مائیں ویر وی ہن جو وگاؤں دینے آنگ سانک سب دن تنلاح سا کوئی نہ حوصلہ پاؤں دینے کی بک آسی کی ہویا کہ سنو دوش دیاں دس کتھوں لباں گے تینو ماں دس کتھوں لباں گے لے مائے اساں بیڑا ونڈ دیکھ بندہ آج سارا ونڈیا گھر بھی ونڈ لے کھیت بھی ونڈ لئی ہر تھاں دس کتھوں لباں گے ٹور چلیا باغ دا مالی پیچھے گلشن رہنا خالی ٹور چلیا باغ دا مالی پیچھے گلشن رہنا خالی سب رخان نے شوہر مچایا نالے چیڑیاں نے چورمٹ بایا نہیں دس دا چمن دا والی نہیں دس باپ والی ہے باپ مالی ہے تور چلیا باغ دا مالی پیچھے گلشن رہنا خالی سب رخان نے شوہر مچایا نالے چیڑیاں نے چورمٹ بایا نہیں دس دا چمن دا والی پیچھے گلشن رہنا خالی میرے اور تو سامنے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فتح مکہ ہوئی تے میرے آقا واپس آ رہے ہیں جنگ حنین دا موقع بنیا میرے پیغمبر دے صحابہ نے کافرانو قید کر لیا 6000 دے قریب قیدی نے بکریاں مجھاں کہاں لے آندیاں میرے پیغمبر دے یار نے آندے نے سونیا مال غنیمت بڑا
गुलामी लिया। इन्हां माले गनीमत दे अंदर एक वडेरी जी अम्मा है, इन्हें हाथ विच डंगोड़ी पकड़ी है। आंदी है वे सहाबियो मैं तुहाडे पीर नूं मिलना चाहनी आ, साहबवा मैं तुहाडे सरदार नूं मिलना चाहनी आ। या बांदे ने बीबी साडा नबी पराइयां औरतां नूं नहीं मिलदा, साडा नबी गैर बीबियां नूं नहीं मिलदा। ये आंदी अल्लाह तुहानू अल्लाह दी कसम है मेरी एक दफा मुलाकात कराओ। इस बीबी दे बारे सिहाबा अंदर गए ने। जनाबे अली आंदे ने सोने एक वडेरी जी अम्मा तुहाडे नाल मुलाकातां करना चाहती है। मेरे आका फरमांदे ने ए मेरे सिहाबा उस बीबी नूं बुलाओ ना। बीबी आई है ते आके सामने बह गई है, अपने दुखड़े सुनान लग पई है। ते आंदी है सुन वे पीरा पीरा दिया पीरा, ओए सुन वे पीरा पीरा दिया पीरा दे बैठां विच कजारी। मैं परदेसन दूर दराडा गल तू सुन लै मेरी। असी सरदार तुसी सरदार ते असी गरीब परदेसन माने। तुसी सरदार मुचेरे दुख दर्द दियां गल्लां अज मैं करनियां नाल मैं तेरे। सियाबांदे ने जदों माई अंदर आई कदी नबी पाक दी अखां मुबारकां वेंदी है, कदी होठ मुबारकां वेंदी है, कदी मेरे पैगंबर दा वज़ुहा वाला चेहरा वेंदी है, व लैल वालियां जुल्फां वेंदी है, व मार मई दा इज़र मई दर वाला किन अल्लाह रमा दे हथ वेंदी है, व मायंती गुअनिल हवा दी ज़बान मुबारक वेंदी है, आमीम दे कुंदन वेंदी है, ताहा दे शान वाले नूं वेंदी है। दे वेंदी वेंदी एलू पता चल गया ए ते ओ ये मदीने वाला ए ते मेरा वीर मुहम्मद है जिन्नू मैं लोरियां देंदी। वाह नबी मैं तेरी असमत तो सोने सदके जावा। और लोगों दे ते बाप नूं दा इज्जतां मिलदियां, भरावां दियां इज्जतां बनदियां। और कैसा हस्ती वाला पैगंबर है जिदी दाई नूं भी अल्लाह ने कायनात विच इज्जत ता कर छड़ी है। आंदी मैनू इंज लगदा जिवें मेरा मुहम्मद अरबी वीर है, जी मैनू इंज लगदा जिवें कायनात दा पैगंबर मेरा मुहम्मद बैठा। जदों पूरा पहचान लिया अखां विचों सुने ते हुण आंदी है सुन वे वीरा बदर मुनी। पहला तो इंज सी जिवें कोई सरदार है भी कायनात चों अफजल है। हुण पता चलिया ये जेड़ा सरदार है इनू ते मैं लोरियां देंदी रही हाँ, इनू ते मैं खिलांदी रही हाँ, इनू ते मैं कंधियां ते उठांदी रही हाँ। हुण रोब खत्म हो गया, डर खत्म हो गया, खौफ मुक गया। हुण पीर नहीं आखिया, हुण आंदियां ने सुन वे वीरा बदर मुनीर। आलम दिया सरदारा सुन वे वीरा बदर मुनीरा। वीर मैनू पहचाने मेरे नबी फरमांदे ने अम्मा मैं कदी गैर औरतां दा चेहरा पार के देखी। अज तक सारी जिंदगी मेरे पैगंबर ने गैर महरम दा चेहरा नहीं तकिया। आंदे ने बीबी अम्मा वडेरीए मैं नहीं पहचानया। दिया रो के आंदी है मैं शीमा मेरी माँ हलीमा असियां तेरियां दाइयां दे माँ मेरी तेनू दुध पिला।
मां मेरी तेनू दुध पिलाया ते मैं सां तेनू चांदी ते नाल मुहब्बतां सां चांदी मुड़ सारा दिन खड़ांदी ते वीरा हुण तू बन गया पीर जगा हुण तू बन गया पीर जगां दा एक नबी एक पिंड दा नबी एक 10 पिंडां दा मेरा नबी पूरी कायनात दा नबी बन के आया हुण तू बन गया पीर जगां दा ते शान तेरा उचेरा ना सहाब तेरे ने पकड़ ले आंदा कुंभा कबीला मेरा आज वीरा मैं भी कैदन होगा तेरे दुआरे आई ए गल सुन के छम छम रोवन पाक रसूल इलाही ते मोड़े उतों कंबली ला कर हेठ जमीन बचाई आ फरमांदे ने मेरी भैन आई है अज 50 साल बाद मुलाकात हुई है उस वक्त मेरे पैगंबर दी 61 साल उम्र है जदों माई शीमा नाल मुलाकात हुई है आ फरमांदे ने भैन दस की चाहनी है कहंदी है सोहणिया मैनू भी छड्ड ते मेरे कबीले नूं भी मैनू भी आसमान तो आवाज आउंदी है वाइन्ना कलाला खोलो के नाज़ीब आ फरमांदे ने भैन तेनू भी छड्डिया ते तेरे कबीले नू आजाद कर दिता लोग उठन लगे मेरे नबी फरमांदे ने शीमा इंज नहीं जाना जे आजादी मुस्तफा ने दी है जे रहम तुहाडे ते मुस्तफा ने कीता हुण इंज नहीं जाना हुण मेरे कोल जाना ते कलमा पढ़ के जाना है भैन शीमा ने भी कलमा पढ़िया सारे कबीले ने कलमा पढ़िया कबीला टुरन लगा भैन शीमा टुरन लगी है मेरे नबी फरमांदे ने भैन अज 55-56 साल बाद अज मुलाकात हो लगी मैं तेनू कलिया वापस नहीं जान देना मेरे नबी ने 2 महीने अपनी सकी भैन कोल रखिया तू ईदां तो लड़ना आने भैनों नू ईदां कादियां दईए कादियां इन्हां दियां दा बनदियां ने वेख मेरे पैगंबर दी सकी भैन ने रजाई भैन ने 2 महीने रखिया 11 बीवियां लड़ाई नहीं पाई 2 लौंडियां लड़ाई नहीं पाई कि पैगंबर मुस्तफा दी भैन इत्थे क्यों रहिंदी है मेरी ये भैन ननान आए तू ओदी इज्जत करया कर परजाई आए तू ओदी इज्जत करया कर तू इज्जत ओदी करेंगी कायनात दा रब तेरी इज्जत बना देवेगा 2 महीने भैन शीमा रही ते जदों टुरन लगी ते जगां दे पीर दे हालात बिल्कुल नॉर्मल ने 2 ऊँट मेरे पैगंबर ने किन्ने ऊँट 2 ऊँट तकरीबन अज दे साहब 10 लाख दे ऊँट बनते साजो समान दिता ते मेरे पैगंबर अपनी शीरा नू ऊँट ते सवार किया ऊँट टुर पिया मेरे पैगंबर भी नाल नाल टुर पिया जदों मदीने तो बाहर निकले फरमांदे ने भैन हुण कदों आएगी
وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ میرا پیغمبر سیرت دے لحاظ نال افضل، میرا پیغمبر صورت دے لحاظ نال افضل، میرا پیغمبر شان دے لحاظ نال افضل، میرا پیغمبر عزت دے لحاظ نال افضل۔ مینوں کعبہ دے رب دی قسم ہے، ساری کائنات دے پیغمبراں دی عزت ایک پاسے، ساری کائنات دی عزت ایک پاسے، ساری کائنات دی عزت رل کے بھی میرے پیغمبر دی عزت دا مقابلہ نہیں کر سکتا۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ۔ بس ساتھیو پہلا اعلان دے وے کہ ساڑھے بہنوں یہ اسپتال اندر داخل نے گوندان نے پنڈ انہوں واسطے دعا کرو کہ اللہ پاک انہوں نے صحت لمبی عمر دے، اور ساڑھا ایک پانجا لاہور دے اندر اسپتال اندر داخل ہے، انہوں ٹانگ دا مسئلہ ہے گمیر دا، دعا کرو اللہ اس بچے نے بھی صحت لمبی عمر دے، اور جن نے پوری دنیا دے اندر بیمار ہے اللہ سب نے صحت عطا دے، اور جڑے فوت ہو گئے نے میرے والدین سمیت اللہ سب دیاں قبرانوں جنت دے باغ میں باغ بنا۔ اے آمین تے کہہ تُسی ایتھے چوپ کیتے ہو تو ہوتے کتے بولنا نہ کرو گے دعا تو اٹھے بس کسے نہیں کرنی، یہ دعا تے اللہ دی رحمت دا نتیجہ ہے، تو آج کرے گا کل تیرے ایسے کو کر دے گا۔ اللہ کے دعا جننے فوت ہیں اللہ سب نے معاف فرمائے۔ اس واسطے سارے دوست باب نا دعا اور ایک موشن رہا کرو۔ اے ماجی 19,799 بیلے اٹھو ماشاءاللہ، 19,700 بیلے تے سارے دوست باب اٹھو ماشاءاللہ۔ بھئی کھلو یا پترہ پہلا منو ترلا مار لیں دے جے میری نام منی کے پھر تمہیں اٹھ بھئی اٹھو اٹھو ماشاءاللہ جی ماشاءاللہ پہل کر دی تھی جے خان صاحب نے پتروں بہ جو منظر سمجھاتے لیں دے بھئی باقی رہ گئے 17,500 روپیہ اپنی جیبہ جاتے مارو 100-500 کو نہیں ازاں گرمی دی بیوی 50,000 اپنے گھران دے بل تارے نہیں بھی تارے ایتھے 1000 دو نہ کوئی فرق نہیں پینا، کوئی بھی ساتھی 10-20 نہیں 100-50-500 تو کٹ نہ دے تے تواڈی مہربانی ویلو کتوں تک لوکی بیٹھے بیڑے تک بیڑا سارا بھریا اور ٹائم نہ لایا کرو۔ اللہ دے نبی فرماندے جڑا ٹائم نہ لاوندا ہے نا انہیں ایک اونٹ دی قربانی مقبول دا ثواب ملدا ہے۔ لو جی اٹھو ماشاءاللہ اللہ پاک جی خان صاحب تانوں چوکھا دے پہل چنگی ہو گئی ہے اندر جس کام دی پہل چنگی دی خیر بھی چنگی ہوتی تے تواڈی مہربانی اپنی اپنی جیب چ ہتھ مارے گوانڈی جیب چ نہ ماریا جے تے جنی متے 150 نہ دیندے گھبرانا نہیں، تینوں رب نے انہاں کچھ دیتا تے کوئی پیسہ نہیں دیا تو اللہ دے گھر دا بل ادا کر چا۔ یہ سارے دوست باپ جنی جنی ہمت ہے سارے دوست صاحب ہمت مارو۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدًا عبدہ ورسول اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر حدی حدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ نبی پاک نے فرمایا جڑا میرے تے درود پڑے گا میں قیامت میری سفارش کرا۔ نہیں چاہتے سفارش کہ چاہتے ہو؟ چاہتے ہو؟ اور براندے والے چاہتے ہو؟ بیڑے والے چاہتے ہو؟ محمد کما صلی تعالی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد۔
وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما میرے رب کریم نے فرمایا اے والضحیٰ دے چہرے والیاں واللیل دیاں زلفاں والیاں مازاں دے کاجل والیاں علم نشرہ دے سینے والیاں سراج منیر دے چہرے والیاں بدر منیر دے مقام والیاں آمین دے کندن والیاں تہا دی شان والیاں وما رمیت اذ رمیت دے دین پاک والیاں یاسین والقرآن الحکیم دے تاج والیاں سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ